وكريم امت دا میری شفاعت کردا اولاد نبی آل سمیت محمد بخشا ہون درود سلام کوئی مر گیا موت تو اے ڈر ڈر کے کوئی اپنے دیس اندر کوئی وچ پردیس جا بسے آئے ویلے دسے آوچ میدان کربل کیڑا کھلا ریا کیڑا نسے آئے اوکھے وقت تسلیم نہ مرد ڈول ایتے آقا حسین نے دسے آئے سلیم نا مرد ڈولن مرد ڈولن مرد ڈولن اوکھے وقت سلیم نا مرد ڈولن ایتے آقا حسین نے دسے آئے ہر چیز دی کوئی نہ کوئی حد ہوندی بے حد انداز حسین ساڈا ساریاں دا مان محمد ہے پر محمد دا ناز حسین سانو دسیا نبی دیاں سجدیاں نے ساڈی اصل نماز حسین سانو دسیا نبی دیاں سجدیاں نے ساڈی اصل نماز حسین آل نبی اولاد علی دی سیرت شکل اونا دی اونا منیا لکھ پاپ نہیں رہن دے جنہ دے دارو تے آئے ہو انہ دا نا لیا میاں صاحب نے عارف کھڑی نے فرمایا نا کہ آل نبی اولاد علی دی
سیرت شکل اونا دی او نام نیا لکھ پاپ نہیں دین دے میل اندر دی اے جان دی اے قرآن کلام خدا بندی آیا نبی تے اگو کونین پڑیا میرے نبی کریم دے حکم سے دینال خوشی دے نو دن رین پڑیا کئیاں بیٹھ مسلے تے سید یوتے کئیاں تشت تے بیٹھ کے چین پڑیا انج پڑیا نہیں کسے سردار سائیاں جیویں نیزے تے سجی حسین پڑیا آل نبی اولاد علی دی سیرت شکل اونا دی او نام لیا لکھ پاپ نہیں رین دے میل اندر دی جان دی تے کئی مہینے او رجی خلقت ویخ یوسف کنیانی جنا جنا محمد عربی ڈیٹھا او لجے دوئی جہانی شاہ صاحب چلا منے تور تے موسیٰ دے ہوشی اڑ گئے جدو عدلی نوار نو بیٹھے آئے یارے گار نے گار دے وچ بیٹھے راج راج سرکار نو سرکار دی ذات پاک سامنے تشریف فرما ہوں گے آل علی اولاد نبی تے ساڈر کے گناہگار اونا دی زیارت کر رہے ہوں گے خوش خیر فرما دے یارے گار نے غار دے وچ بیٹھے رج رج سرکار نو بیٹھے آئے پوچھ علی کولو یا بلال کولو جنہیں اس دلدار نو بیٹھے آئے او دیوانیاں رب دے دید ہو گئی جنہیں یار دے یار نو بیٹھے آئے کچھا رنگ للاری والا سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے لیندہ چڑھدہ اور لیندہ رنگ محمد چڑیا کدی نہیں لیندا مر کے جیون دی گل چنگی اندر عشق دے او مرنا مرنے اتے جڑے ہو اوتھے اسرائیل کی کرے